نال لونائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے انج رکھے رب نے نا چن کے پیا کمبے دا برا کو بھی نہ سن کے پیا کمبے دا برا کو بھی نہ سن کے انہا ورگا بلا کوئی ہونائے او دا نام محمد سونائے دل جان جدے نال لونائے او دا نام محمد سونائے دل جان جدے نال لونائے او دا نام محمد سونائے تسا کہنا سونائے گواہی پا دیو دل جان جدے نال لونائے او دا نام محمد سونائے ہلے بھی کئی بندے شرما رہے ہیں یار شرماؤ نا خدا دا واسطہ دے شرماؤ نا حضرات محترم تجھے شرما رہے ہو شرماؤ نا یار حضرات محترم او بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان بیان ہو رہی ہے کہ تجھے شرما رہے ہو شرم اتار کے حضور دی تعریف بیان کر رہے ہو محبت دینال تسا میرے مرشد نو سونا کہو یا نہ کہو میرا مرشد پھر بھی سونا ہے میرا مرشد پھر بھی سونا ہے لیکن محبت پیار دا ثبوت دے جاؤ دل جان جدے نال لونائے او دا نام محمد سونائے سبحان اللہ او دا نام محمد سونائے کی بغیس پہ کر دیو شاناتے انو ستے یا رب آسماناتے انو ستے یا رب آسماناتے جیڑا فلک دا بنیا پرونائے او دا نام محمد سونائے دن حشر دلوں کی رول ویسل نبی امتانو اتھے بول ویسل نبی امتانو اتھے بول ویسل جنہ کم تے ساڑے آنائے او دا نام محمد سونائے سبحان اللہ او دا نام محمد سونائے بھائی احمد یہ سانی ذات حکم پورا کران جنہیں سینے دے اندر حضور دا پیار ہے سرکار دی محبت ہے بڑی محبت ہے ناسمان فرمان دے جا رہا جنہیں سینے دے اندر میرے مرشد پاک دی محبت ہے نات رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے بڑے قیمتی جملے پیش کرنا لگا سونے نے سونے نو بنایا ہے کمال دا یار پیسے نہیں دینے تے نہ دو لیکن کم سے کم سبحان اللہ دی جاؤ کھول گیا سبحان اللہ سونے نے سونے نو بنایا ہے کمال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونایوں دے نال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا جزاکم اللہ تعالیٰ اللہ تعالیٰ جزائے خیر تا فرمائے اللہ تعالیٰ بھائی جام دے کاروبار دے اندر مزید برکتہ رحمتہ تا فرمائے کیوں نہ کہہ جاواں سونے نے سونے نو بنایا
رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا صورت بھی سونی ہے سیرت بھی سونی ہے سبحان اللہ صورت بھی سونی ہے سونے مجبین دی عرش بانی سیر کا فرش دے مکین دی عرش بانی سیر کا فرش دے مکین دی حسن و جمال نہ کوئی اس دی مثال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا گئے کمال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا گئے کمال دا ٹکڑے سمیہ ہوئی خبیب سونی چڑھ گے ٹکڑے سمیہ ہوئی خبیب سونی چڑھ گے وفاتی آخیر ہوئی کٹ گے مر گے وفاتی آخیر ہوئی کٹ گے مر گے ہس کے انگارے آتے لیٹنا بلال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونا دے نال دا جنہ جنہ تکیا او تک دے رہ گئے سبحان اللہ جنہ جنہ تکیا او تک دے رہ گئے بول گئیاں شائیاں آیا کے قدم چ پہ گئے بول گئیاں شائیاں آیا کے قدم چ پہ گئے سانی نہیں کوئی میرے مصطفیٰ دے نال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا آخری کلام تے میرا سلام جدے سینے دے اندر اللہ دی توحید اللہ دا پیار ہے تیرا ویر عبدالعظیم ربانی گلی گلی پوچھے پوچھے اللہ دی توحید دا ترانہ بولتا پھرتا ہے ہر دم دے کلام دے اندر اللہ دی توحید دا ترانہ بولنا چاہنا کیوں نہ کہہ جاوا مسلمان دا کم نہیں نام منے مسلمان دا کم نہیں نام منے جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نام منے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے گنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے گنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ ہی جتو ہم دی جس پاسے دے والے رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میں ایک نہیں مار سکتا 12 سالہ دا ڈوبے ہویا بیڑا شاہ جلانی پھر کسے تارا تارنے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کسے تارا کار پارنے گا جے کوئی کچے عقیدے دینی ہوتے مشرق شیرک دی کمد اسارنے گا جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکتا بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں بھائیاں بیٹیاں بکریاں چاہتیاں بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں بھائیاں بیٹیاں بکریاں چاہتیاں بھلا نیسی شعیب دا جی کرتا جکھیل سے تانیز بہار دیا انہوں کون پوچھے تو کی کرنا ہے ایتا مرضیاں مالک مختار دیا انہوں کون پوچھے تو کی کرنا ہے ایتا مرضیاں مالک مختار دیا یہ ثانی صاحب کہنا پوے گا ہر شہر
قادر قدیر ہے تو، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا، پانی اتے زمین کھلے یار دینا، دھما بال اسمان ٹکا دینا، پانی اتے زمین کھلے یار دینا، دھما بال اسمان ٹکا دینا، تیرا چاہے جو جی وہ تو کرنا، تگڑے ماڑے یا کولو مروا دینا، نہ پوچھم تے آویں تے نہ پوچھے، کئی سالی ایدان لگا دینا، اگر پوچھم تے آویں تے پلے اندر نانی سکنے یاد کرا دینا، ابرا کافر بیت اللہ نو اٹھانے آیا، ابرا کافر بیت اللہ نو اٹھانے آیا، تم ابا بیلا نو حکم سنا دینا، او مومی چکن کر کے دے سن، تم ہونا دے بمب بنا دینا، مقصد ہوئے جے خاتی نو مارنے دا، او دی سوڑے تے کیڑی لڑا دینا، بالا خاتی تے کیڑی دی کی نسبت، تم اپنی قدرت منظر دکھا دینا، حضرت مریم تے جادو بہتان لگا، حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا، حضرت یوسف تے جادو بہتان لگا، ان نبی اہل دا بچہ بلوا دینا، امی عائشہ تے جادو بہتان لگا، ربا آپ شہادتہ پا دینا، امی عائشہ تے جادو بہتان لگا، فلولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم، امی عائشہ تے جادو بہتان لگا، ربا آپ شہادتہ پا دینا،